مسجد ایڈم میں موجود ہاں، ضلع لیا حسینیہ چوک تے میں موجود ہاں۔ اج اساں تو کوئی آثار قدیمہ دے حوالے دے نال ضلع لیا دی ہسٹری ہے اون تے سنگوتی وسیب جڑا ہے تا اے بھی تاریخی حوالے دے نال کہیں تو گھٹ کہیں تے ناظرین اج اساں تو کوئی جیسے چیزاں بھی دکھے سو جنیاں تاریخی ہزاراں سال پرانیاں چیزاں موجود ہیں، مطلب اتنا 1952 ضلع لیا حکیم فقیر میاں علی بھائی لکھی سے رہی۔ یہ جو سکے ہیں یہ جڑے سکے ہیں یہ 5 مارک دے سکے ہیں، سورج منسی مندر ملتان ہی چاہی یہ کٹ کے بنائے گئے ہیں۔ یہ 3000 BC قبل مسیح حضرت عیسیٰ علیہ السلام تو حضور صلی اللہ علیہ وسلم تو پہلے دے سکے ہیں۔ انہاں دا سائز کو نہیں، سورج ایک پاسے تو نکلدا پیا کٹ کے بنائے گئے نہ انہاں دا کوئی ایک سانچا ہے۔ باقی دے وچ زرتشت دا سکہ ہے آتش پرستاں دا، احرام مصر دے اے دو سکے پین تھے ممی احرام مصر، اشوک اعظم تے مغل پیریڈ دے وچ موجود ہے۔ اے سکے ملن بنو تو 70 فٹ تلوں پروفیسر غفار بابر صاحب تے عبد الرحمان گنڈا پور مرحوم ڈیرہ اسماعیل خان تو آن دیتے ہیں والد صاحب دے دوستان۔ اے 5 مارک اپنا سنکھ تے ہاتھی دانت دا کام جو ضلع لیے دا مشہور سنت ہے ہاتھی دانت دے کام اتھا محلہ بزدار والا تے چوڑی والے محلے منگو رام دی دکان ہی اتھا یہ کام تھیندا ہے۔ اے کوڑی اے سنکھ دیاں چوڑیاں جڑیاں اولے عورتاں پہنیاں اے زیور ہے، اے چٹ پتھر اتھوں ملے، اے ٹھیکریاں ہیں سارے نویں کوٹ تو ملین، اے سارا ای تہذیب سریکی وسیب اتھو دا اے ایک بہوڑا تاریخی اثاثہ سرمایہ ہے۔ اے بادشاہاں دے شکلاں مورتیاں تے کچھ چیزاں او کرشنا دی دیوی ہے اتھا ہندو ازم ہے انہاں دے کچھ باقیات ہیں۔ باقی او جڑا اے سکہ پہ تھیا اے گرو نانک دا 5 سکے مختلف قسطاں دے، گرو نانک جڑا ہے نا سکھاں دا وڈا جڑا رہنما ہے۔ اے باقی مغل پیریڈ ہے ان دے مختلف سکے ہیں، اسلامی دور بھی ہے تے سکندر اعظم دے سکے بھی سارے کل تقریباً 15-20 سکے سکندر اعظم دے بھی ہیں۔ ملکہ وکٹوریا اے 1818 تو ملکہ وکٹوریا صاحبہ انہاں دے اے مختلف اقساط ہیں، بہت سیریز ہے پئی ایک پوری یہ ڈیٹیل سارے کو پوری پئی تھی۔ یہ تو ایک سیمپل واسطے تھا رکھیں، پوری ایک فہرست ہے انہاں دی پوری ایک سیریز ہے الحمدللہ۔ سارے میں تقریباً نیشنل میوزیم کراچی، ٹیکسلا میوزیم تے لاہور میوزیم دے وچ بھی دیکھدا رہ گیا، اتھا میں کو کچھ سکے نظر نہیں آئے جیویں کہ 5 مارک دے سکے تے سکندر اعظم دے، باقی سکے اتھا موجود ہیں۔ باقی اے زرتشت آتش پرستہ دے سکے غلام شاہ کلوڑا صاحب اے کلمہ لکھا پہ لا الہ الا محمد رسول اللہ، غلام شاہ کلوڑا سندھ والی سندھ، اے انہاں دا 2 عدد سکے گران اپنا چاندی دینے وزن انہاں دا تھیا پہ او معلوم ہے۔ باقی اے جڑا نا اے ایک زندہ ہسٹری ہے، یہ کو کوئی نہیں جھٹلا سکتا۔ اے قیمتی اثاثہ موجود پہ کوئی دوست آمنا چاہے جھوک وسیب دی آواز ٹی وی دے وساطت نال ضلع لیا حسینی چوکی آستانہ فقیر حکیم میاں علی بچری لکھی تے دیکھ سکتے مرحوم تے چیزاں ساریاں تے کافی سارے کتاباں دوجے ڈاک ٹکٹاں کرنسی نوٹ بہت سارے باقیات تاریخی چیزاں بے بھی محفوظ انہاں تو علاوہ